شیراں دا ترجمہ ہے تے جناب میں کی آکھیا، میں آکھیا جی بھیجاں آپ تے درود تے سلام سونیا صلی اللہ علیہ وسلم۔ پڑھو بھی نا، صرف کہیں نہیں جانا، پڑھ دے بھی جانا۔ بھیجاں آپ تے درود تے سلام سونیا، آیا بن کے تو رب دا انعام سونیا۔ بھیجاں آپ تے درود تے سلام سونیا، اے درود تے سلام اس واسطے میں پڑھنی چاہتا سا، میں کہ چلو شیران دے نال ہی انہاں دا مفہوم ہی ادا ہو جائے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ یہ ویکھو قرآن دیا دا ترجمہ پہلے جملے دا، بھیجاں آپ تے درود تے سلام سونیا، آیا بن کے تو رب دا انعام سونیا۔ ایتھے بھی اللہ دا قرآن بولیا، اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین، اللہ نے مومنات انعام فرمایا نا، حسن تیرے دی سونیا مثال کوئی نہ، وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ، شہد نالوں ود تیرا نام سونیا۔ بھیجاں آپ تے درود